ٹائم کافی ہو گئی ہے. خطیب اہل سنت حضرت مولانا سہیل عباس نبی شاہ صاحب تشریف فرما ہے اور انہوں نے تھوڑے درمیان زیادہ حیلہ نہیں ہونا چاہنا. صرف دو اشعار پڑھتا حضرت حکم تے پھر میں اجازت چاہتا درود پاک حضور دی ذات پاک سے. اللہم صلی اللہ علیہ وسلم. کر یاد حسین دی عظمت نو، کر یاد حسین دی عظمت نو، کر یاد حسین دی عظمت نو، جڑا کربلا دا مہمان ہوئے. کر یاد حسین دی عظمت نو، جڑا کربلا دا مہمان ہوئے. گوہر آل محمد دا، گوہر آل محمد دا، ایدی شان تو جند قربان ہوئے. کر یاد حسین دی عظمت نو، زہرا دا نور العین ہوئے، حیدر دے دل دا چین ہوئے. زہرا دا نور العین ہوئے، حیدر دے دل دا چین ہوئے، حیدر دے دل دا چین ہوئے. ڈوئے شہزادے جنتی گن، ڈوئے شہزادے جنتی گن، سنے آقا دا فرمان ہوئے. کر یاد حسین دی عظمت نو، جن موٹھے پاک نبی جاوے، اُدی شان دا مل کوئی کیا پاوے. جن موٹھے پاک نبی جاوے، اُدی شان دا مل کوئی کیا پاوے. درخت لگ دے پٹی درانن تے بھائی رس دے منی درانن، درخت لگ دے پٹی درانن تے بھائی رس دے منی درانن. نیک جسد امان غومن شہید مر کے بھی جین درانن. جنموں دے پاک نبی جاوے، اُندی شان دا مل کوئی کیا پاوے، اُندی شان دا مل کوئی کیا پاوے. جڑا ناز بھی گود دے وچ پلیاں، جڑا ناز بھی گود دے وچ پلیاں، بی بی فاطمہ دا دل جانو میں. کر یاد حسین دی عظمت نو، وہاں پیر نماز ادا کی تھی، جن جان دی نام پرواہ کی تھی. وہاں پیر نماز ادا کی تھی، جن جان دی نام پرواہ کی تھی، جن جان دی نام پرواہ کی تھی. شاہ رب دی رضا تیرا حاضی گے، شاہ رب دی رضا تیرا حاضی گے، شاہ رب دی رضا تیرا حاضی گے. کتا سجدہ باغ دی شانوں میں، کر یاد حسین دی عظمت.